نسل دا دشمن بہتر ہے، بدنسلے سجن توں۔ بڑی مہربانی۔ میں نوکر جی، میں نوکر جی۔ جیہڑی لوڑ تے ڈھا دی زد وچ ہووے، اس من دے لگن توں بچیے۔ ننگی پئی رہے لاش ندیم نسنگ دشمن دے کجن توں بچیے۔ اور راتی تار چناں اچ وڑیے نہیں، تتے تھل اچ بھجن توں بچیے۔ چنگی نسل دا دشمن بہتر ہے، بدنسلے سجن توں بچیے۔ اور میرے بھائی، میں اتھوں آپ سنائی جاواں، میں گراؤنڈ بنا کے دیواں اگلے بندے نوں کہ درباریاں نال خدا دے بندیا رہیا بھریا اے دربار اے۔ درباریاں نال خدا دے بندیا رہیا بھریا اے دربار اے۔ بھائی حضرات، ہوندا کی ہے کہ جداں ہوندا بخت ٹکانے تے، سر قدمیں جھکدن ہار دے۔ جداں ہوندا ہے بخت ٹکانے تے، سر قدمیں جھکدن ہر دے، اداں گنیا ہی گین اچ نہیں امدے درباری منگتے در دے۔ تے وین کیتیاں دوست ہو ویندن وجکارے، وجکارے، وجکارے خوف تے ڈر دے۔ ہرے سید ندیم دا وڈھ لیندن کتے رکھے ہوئے اپنے گھر۔ بڑی مہربانی سر، میں بڑی نوازش، بڑی نوازش، بڑی نوازش بھائی جان۔ مینوں جھوکاں دے بلوچاں نوکری واسطے سدیا، مشاعرے واسطے نہیں سدیا۔ میں نقابت دتی نے، میرا حق بندا، جتھے جتھے مجمع ڈاؤن ہوندا پیا، میرا حق بندا کہ ہر چنگے بندے نوں جواب دے کے ہٹنا۔ جداں ہوندن بخت ٹکانے تے، سر قدمیں جھکدن ہر دے، اداں گنیا ہی گین اچ نہیں امدے درباری منگتے، درباری منگتے در دے۔ تے ویڑ کیتیاں دوست ہو ویندن بھائی جان وجکارے، وجکارے خوف تے ڈر دے۔ ہرے سید ندیم تاں وڈھ لیندن کتے رکھے اپنے گھر دے۔ تے بھائی لطیف، بھائی حسنات، کہ جینوں دے کے پر پیا اڈن سکھایا ہے، پرواز دسیندن ساہ نوں۔ میں نوکر جی۔ بڑی مہربانی، نوازش۔ تہاڈیاں ذریاں نوازیاں جی، تہاڈیاں ذرہ نوازیاں۔ بڑی مہربانی۔ بولو، بولو، سخی لال قلندر۔ اے شیرازیاں دیاں رونقاں تے لگیاں رہنیاں منا پیر۔ جی، انشاءاللہ جی، میرے نال تعاون کرو۔ حقیقت ہن شروع ہوندا پیا کہ جینوں دے کے پر پیا اڈن سکھایا ہے، پرواز دسیندن مینوں۔ میرے دتے تخت دی آفر تے کسا اج سمجھیندن مینوں۔ تے دتے کیوں پئے ہتھ کم ظرفاں تے، دتے کیوں پئے ہتھ کم ظرفاں تے، ارمان، ارمان مریندن، ارمان مریندن مینوں۔ ہاں، دتے کیوں پئے ہتھ کم ظرفاں تے، ارمان مریندن مینوں۔ بھائی جان دے کھلیا کہ مڑ مڑ ناں نہیں لینا، میں ناں لے کے آکھ دیواں، کل دا جھنگ دا پرچہ اک میرے خلاف ہو جاوے۔ کیوں میں ایہہ آکھنا ضروری سمجھنا جی کہ میرے کول فن ہے تے میں ڈراں کیوں؟ کیونکہ میری فطرت، بے شک، بے شک، میں جے کسے عام جا تے کھلوتا ہوندا تاں پڑھدا وی نہیں، مینوں پتہ ہے میں بابے صدیق کے اندر لگدا تے انہاں دے وچ وداں۔ جی، جی، جی۔ ہاں، کیوں ناں لینا، آکھنا کس واسطے ضروری سمجھنا کہ سخی حق تے سخا ہوندا ہے، سخاوت فرض سمجھی کر۔ ناں نہیں لیندے، حق آکھن توں ناں نہیں لیندے۔ اپنے ایمان دے وچ، اپنے عقیدے چ فرق ہے۔ سخی حق تے سخا ہوندا ہے، سخاوت فرض سمجھی کر۔ توں سچا ہیں تاں باطل دی عداوت فرض سمجھی کر۔ کیونکہ قرآن آہدا پیا، ندیم اللہ دا حکم ہے یا عمل پیرا اسے تے ہو، ظلم جابر دا ودھ جاوے، بغاوت فرض سمجھی کر۔ ندیم اللہ۔ اللہ دا حکم اے یا عمل پیرا اسے تے ہے، ظلم جابر دا ودھ جاوے، بغاوت، بغاوت فرض سمجھی کر۔ اور بھائی حسنات خان صاحب، کہ کوئی حق منگے تاں ہس کے دے، الگ منگے بغاوت کر۔ کوئی حق منگے تاں ہس کے دے، الگ منگے بغاوت کر۔ محبت ونڈ کے نفرت دی، کوئی اگ منگے بغاوت کر۔ خان صاحب میرے نال رہنا، میرے سارے بھائی، کوئی حق منگے تاں ہس کے دے، الگ منگے بغاوت کر۔ محبت ونڈ کے نفرت دی، کوئی اگ منگے بغاوت کر۔ کیوں ندیم اتنا وی سستا نہیں، ضمیر انمول دولت ہے۔ کوئی سر منگدا تاں او جانے، جے پگ منگی بغاوت۔ لوگ اتھے آ کے، جی، لوگ آندے ترن بڑھدے۔ کوئی حق منگے تاں ہس کے دے، الگ منگے بغاوت کر۔ محبت ونڈ کے نفرت دی، کوئی اگ منگے بغاوت کر۔ ندیم اتنا وی سستا نہیں، ضمیر انمول دولت ہے۔ کوئی سر منگدا تاں او جانے، جے پگ منگے بغاوت کر۔ اور خان صاحب، ہویا دیس تے راج منافقاں دا، کرے کون دھیان لٹی ونجنا۔ ناں نہیں لینا چاہندے، میں لے کے آیا۔ ہویا دیس تے راج منافقاں دا، کرے کون دھیان لٹی ونجنا ہے۔ کیونکہ جیندے خان توں شاہیاں کھس گئیاں، بے وس مکران، بے وس مکران۔ میں ناں لیندا پیا، میرے نال رہنا، بے وس مکران لٹی ونجنا ہے۔ اور ارمان ندیم عمران دا نہیں، وڈا ہے ارمان، وڈا ہے ارمان لٹی ونجنا ہے۔ ہتھیں چڑھیا مڑ غداراں دے، میرے پاکستان لٹی ونجنا ہے۔ مہربانی بھائی۔ میں نوکر، میں نوکر بھائی دا۔ میں بھائی دا نوکر، میں نوکر جی۔ میں بار بار نوکر۔ ہاں۔ ہویا دیس تے راج منافقاں دا، کرے کون دھیان لٹی ونجنا ہے۔ جیندے خان توں شاہیاں کھس گئیاں، بے وس مکران لٹی ونجنا ہے۔ اور ارمان ندیم عمران دا نہیں، وڈا ہے ارمان، وڈا ہے ارمان لٹی ونجنا ہے۔ جی ہتھیں چڑھیا ہے مڑ غداراں دے، میرے پاکستان، میرے پاکستان لٹی ونجنا۔ کیوں یار بغاوت کرو نہ چاہو، چپ متھے دا لکھیا سمجھی وتدا ہے، چپ چاپ انسان دی قسمت۔ چپ متھے دا لکھیا سمجھی وتدا ہے۔ اگلی مڑ قرآن دی گل، چپ متھے دا لکھیا سمجھی وتدا ہے، چپ چاپ انسان دی قسمت، ساڈی قسمت پاک کتاب دا لکھیا تے اس ٹھگ سلطان دی۔ بڑی مہربانی، بڑی مہربانی بھائی، بڑی مہربانی، بڑی مہربانی۔ ہاں، چپ متھے دا لکھیا سمجھی وتدا ہے، چپ چاپ انسان، چپ چاپ انسان دی قسمت، اور چپ چاپ انسان دی قسمت، ساڈی قسمت پاک کتاب دا لکھیا، اس ٹھگ سلطان، اس ٹھگ سلطان دی قسمت۔ اور جیندا روز بگھاڑ پئے لہو پیندن، مزدور کسان، مزدور کسان دی قسمت، وس پوندا روز درندیاں دے، میرے پاکستان دی قسمت۔ ہاں۔ پرزور تالیاں نال استقبال کرو۔ بس اسے طرح نال چلو۔ میں تہانوں بڑی گل دسی ہے کہ جیہڑے لوگ تسی بیٹھے ہو، حقیقت منصف لوگ ہو، جنہاں سویر